میری کلی دے والے شرارے نہ کر۔ پڑھ کے قیدے صبح صفے سنگت دے وچ، نکی دیگر نوں ورقے کھلارے نہ کر۔ میری غربت میرے گھر دے وچ رہن دے، میرے ساوے بنگلے چبارے نہ کر۔ بھل کے سنگت غریباں دی عرض ای، دلربا ہاں رقیباں دے ٹھارے نہ کر۔ چنگے بختاں دا سورج ودا رہن دے، اسماں تے دوپہراں نوں تارے نہ کر۔ بندے اسرار مفلس ضرور ہوندے ہن، میری مت ای مگر جے توں رنج نہ منائیں۔ کھیڈ ساری بلپیاں دے نال ہوندی آ، بیلی بچپن دے بخت اچ وسارے نہ کر۔ اور آکھاں۔ کجھ نہیں آکھ سکیا۔ ایہہ تہانوں خوش کرن واسطے۔ ایہہ ماحول صرف۔ اللہ واسطے یار جدائیاں دی کندھ سریوں ڈھا، نہیں تے میں مرنا۔ ہائے ہائے۔ ہر راہ تے نک نفرت دے وچوں کڈھ کوئی راہ، نہیں تے میں مرنا۔ ہن نکھڑ کے میری نہیں نبھدی، دے ملن دی جاہ، نہیں تاں میں مرنا۔ اسرار دی زندگی مکن تے ہے، آوے ساہ اچ ساہ، نہیں تاں میں مرنا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ انہاں آکھیا کہ آوے ساہ اچ ساہ، نہیں تاں میں مرنا۔ توں جی یا مر، اسی سوچ لیا ہے، تیرے نال رسائی ہو نہیں سکدی۔ واہ واہ۔ وہ کہیے۔ کیا بات۔ توں جی یا مر، اسی سوچ لیا ہے، تیرے نال رسائی ہو نہیں سکدی۔ ٹھڈے سیہ کھادن میں سنگتاں وچ، اگاں ہور تباہی ہو نہیں سکدی۔ شکر۔ لکھ درد سنا تیرے زخماں دی، بڑی مہربانی۔ لکھ درد سنا تیرے زخماں دی، او پٹی کائی ہو نہیں سکدی۔ نفع جدن عائزہ چاونا ہی نہیں، ساتھوں سنگاں دی واہی ہو نہیں سکدی۔ واہ، واہ، واہ۔ ہاں۔ لیسی بھا خدا اے سنگت دی واہی نوں، توں اپنی نیت وٹا نہیں۔ لیسی بھا خدا اے سنگت دی واہی نوں۔ بھائی عامر صاحب، توں اپنی نیت وٹا نہیں، کن مالک کول ہوندا نفعیاں دا، رکھ حوصلہ دل نوں ڈھا نہیں۔ او بھائیوال آں نفعیاں گھاٹیاں دے، مینوں کلیاں چھوڑ کے جا نہیں۔ اسرار ای ملدا نیت دا گڈیا، دیندا گھاٹا قطعاً خدا نہیں۔ دیندا گھاٹا قطعاً خدا نہیں، بندے تاں دیندے نیں نا۔ اگے اتنیاں لا کے لٹ لئی آئی، تیرے کوڑ تے وسنا میں نہیں۔ واہ، واہ۔ اگے اتنیاں لا کے لٹ لئی آئی، تیرے کوڑ تے وسنا میں نہیں۔ اگے سنگت سہ چور ہوئے پئے ہیں، تیرے پیار پھسنا میں نہیں۔ تے جیویں توں ودا نکی نکی پینگھ کڈھنا، میرا ڈھول او انج پسنا میں نہیں۔ تیرے نال رسائی کئی اے، تینوں کوہ تائیں دسنا میں نہیں۔ میرے رب نوں سجھی تاں لازمی ہوسی، میرا اجڑیا گھر آباد ہے۔ اعجاز صاحب، میرے رب نوں سجھی تاں لازمی ہوسی، میرا اجڑیا گھر آباد ہے۔ او تیرا جدن دروازہ چھڈنا ہی نہیں، میری تہیں تائیں چند فریاد ہے۔ کیا بات! تیرا جدن دروازہ چھڈنا ہی نہیں، میری تہیں تائیں چند فریاد ہے۔ اسرار پیار دے مولا توں منگی رکھنی میں امداد ہے۔ او میں نچ کے یار منا لینا ہے، بلھے شاہ دا کلیہ یاد ہے۔ بلھے شاہ دا کلیہ یاد ہے۔ تے اسرار صاحب، او بلھے شاہ ہن جنہاں نچ کے یار منا لیا آئی۔ او نچن ہی ہور آئی، او یار ہی ہور ہن، تے منیوݨ والے ہی ہور ہن۔ تیرے کلیے کملیا کی کرنا ہے، جدوں سوچ رسائی دی رہی نہیں۔ او تیرے کلیے کملیا کی کرنا ہے، جدوں سوچ رسائی دی رہی نہیں۔ ٹھگ ملک نوں جوڑ کے ویکھ لیا ہے، خیرات وفا دی ڈھئی نہیں۔ تے جیہڑے غرض پسند کڈھ غرض لیندن، انہاں خیر کہیں دی لئی نہیں۔ جڈاں عاجزا پیار ناکام جو ہویا ہے، تائیں نفرت ذہن توں گئی نہیں۔ ہکے۔ شعر سنو۔ ہکے سٹ اچ ملک نوں ٹھگ آنا، اے سنگت توں چلیا وتنا۔ ہکے سٹ اچ ملک نوں ٹھگ آنا اے، اے سنگت توں چلیا وتنا اے۔ اصرار لتاڑ اچ کا آندا اے، کچا کیتی کلیا وتنا اے۔ اجے کہیں دے سر تے وسدی پئی اے، کیوں سڑیا بلیا وتنا اے۔ دل رکھنے پمدن سنگتاں وچ، توں تاں ذہن توں ہلیا وتنا۔ دل رکھنے پمدن سنگتاں وچ۔ توں تاں ٹھگاں دا ٹھگ ہاؤں، قسم خدا دی۔ توں تاں ٹھگاں دا ٹھگ ہاؤں، قسم خدا دی۔ پیا ملک جہان تے آہدا ای۔ میں نہیں آکھے، جہان۔ میں نہیں آکھے، جہان آکھے۔ توں تاں ٹھگاں دا ٹھگ ہاؤں، قسم خدا دی۔ او پیا ملک جہان تے آہدا ای۔ پٹھی بدھی اے چال محبتاں دی، پٹھا گیڑیا پیار دا گادا ای۔ دتی رکھی لالچ سنگت دے زر دا۔ دتی رکھی لالچ سنگت دے زر دا۔ او کیتا نال غریب دے وعدہ ای۔ ہن بن گئی عاجزا فقیراں وانگوں، مینوں ٹمباں ویچ کے کھادا ای۔ پیر صاحب دے آکھن تے مقرر ہے۔ مہربانی۔ توں تاں ٹھگاں دا ٹھگ ہاؤں، قسم خدا دی۔ اے تاں ٹھگ لگدے تاں نہیں؟ تہاڈے دل دی گل ہے نا، اے پیر صاحب دے دل دی گل ہے۔ توں تاں ٹھگاں دا ٹھگ ہاؤں، قسم خدا دی۔ پیا ملک جہان تے آہدا ای، ضیغم شاہ پیا آہدا ای۔ پٹھی بدھی اے چال محبتاں دی، پٹھا گیڑیا پیار دا گادا ای۔ دتی رکھی لالچ سنگت دے زر دا، او کیتا نال غریب دے وعدہ ای۔ ہن بن گئی عاجزا فقیراں وانگوں، مینوں ٹمباں ویچ کے کھادا ای۔ اس تاں صرف ٹمباں ویچیاں۔ تیری ٹمباں وکیاں، میرے گھر تائیں وک گئے، پچھاں یار بچایا کجھ نہیں۔ تیری ٹمباں وکیاں، میرے گھر تائیں وک گئے، پچھاں یار بچایا کجھ نہیں۔ بھاویں گھر توں میں بے گھر ہویاں، تینوں درد سنایا کجھ نہیں۔ لکھے پیار اچ اصرار نہیں ہوندے، ساتھے وقت جو آیا کجھ نہیں۔ او بندے سنگت دے ساہ تائیں وک ویندے نیں، اساں پیار تے لایا کجھ نہیں۔ بندے سنگت دے ساہ تائیں وک چ ویندے۔ او تیری سنگت چوں میں کے کھٹیا اے، جداں میں بدنام ہو گئی ہاں۔ او تیری سنگت چوں میں کے کھٹیا اے، جداں میں بدنام ہو گئی ہاں۔ او میری رہی نہیں حسرت جیون دی، میں خاص توں عام ہو گئی ہاں۔ چنگی ڈھئی اے اجرت پیار دے وچ، سسی وانگ ناکام ہو گئی ہاں۔ ہا عزت عاجزا کروڑاں دی، اٹی نال نیلام ہو گئی ہاں۔ ہاں، اٹی نال نیلام ہو گئی ہاں۔ ہر بشر نہیں کملیا ٹھگ ہوندا، بندے کجھ لجپال وی ہوندے نیں۔ ہر بشر نہیں کملیا ٹھگ ہوندا، بندے کجھ لجپال وی ہوندے نیں۔ کجھ فقط نمائشی نگ ہوندے نیں، کجھ قیمتی لعل وی ہوندے نیں۔ واہ جی واہ۔ اصرار زمانہ ہے رنگ رنگ دا، کئی کوڑ پلال وی ہوندے نیں، کئی قبر تے فاتحہ ہی نہیں دیندے، کجھ صاحب کمال وی ہوندے نیں۔ ہن تساں کوڑ پلال ہو یا صاحب کمال ہو؟ جی۔ پچھلا دوہڑا مقرر کر رہے نا، پر شاعر صاحب دا جواب ہی سنیا۔ کیہڑا والا؟ تیری سنگت وچ میں کے کھٹے؟ ہاں، بدنام ہو گئی۔ ٹھیک ہے۔ سانسی ہوندی پئی ہے۔ تیری سنگت چوں میں کے کھٹیا اے، جداں میں بدنام ہو گئی ہاں۔ میری رہی نہیں حسرت جیون دی، میں خاص توں عام ہو گئی ہاں۔ چنگی ڈھئی اے اجرت پیار دے وچ، سسی وانگ ناکام ہو گئی ہاں۔ ہا عزت عائزہ کروڑاں دی، اٹی نال نیلام ہو گئی۔ اس توں اگلا پڑھ۔ ٹھگاں تے اپڑیا وا نا۔ ہاں؟ تے گل نیلامی دی ہے۔ دوئی سطر پڑھی ہے، ویکھی ہے۔ توں دوئی تیر چھوڑ۔ تھوڑے دا جواب دے بڑیا۔ کیہڑا؟ ہو گیا، ہو گیا۔ اوئے ہو گیا کہ جواب ہو گیا؟ اچھا، رہن دے، رہن دیو۔ تساں دوہڑا مقرر کرے جیہڑا پڑھیا ہے۔ ایہہ اس توں پہلے۔ ہر بشر نہیں کملیا ٹھگ ہوندا، بندے کجھ لجپال وی ہوندن۔ کجھ فقط نمائشی نگ ہوندن، کجھ قیمتی لعل وی ہوندن۔ اسرار زمانہ رنگ رنگ دا، کئی کوڑ پلال وی ہوندن، کئی قبر تے فاتحہ ہی نہیں دیندے، کوئی صاحب کمال وی ہوندن۔ کوئی صاحب کمال وی ہوندن۔ بس، بس تیری سنگت نوں جاندے ہاں، او کجھ پیر ٹھراں اگاں ودھ نہیں۔ ٹھیک ہے، ٹھیک۔ بس، بس تیری سنگت نوں جاندے ہاں، او کجھ پیر ٹھراں اگاں ودھ نہیں۔ جداں ڈھے گئی اے مڑ نویں سرے توں، اساں گھتنی سنگت دی کد نہیں۔ تے تیرے نال عائزہ ہن نہیں رسنا، لے ڈھول دھتار دا بدھ نہیں۔ او بنی اوکھ تاں دوئیں چھڈ ونجنا ہے، تیتھوں ہوونا پیار دا پدھ نہیں۔ بھاویں لڑے وتیے تاں وی دل آہدا ہے تہانوں آپوں یار بلاواں۔ جیڈے قیمتی ہوون چھوڑ کے اپنے کم فقط تہاڈے آواں۔ اور اسرار تہاڈیاں لوڑاں تے آئے زندگی دا تے لاواں، تساں اجن سلام جھلیندے نے، تہاڈی سوچ توں صدقے جاواں۔ سوچ توں صدقے جاواں۔ تے ساڈی سوچ دے بارے سوچ نہ توں، ہوندی ہر دی اپنی سوچ ہے۔ ساڈی سوچ دے بارے سوچ نہ توں، ہوندی ہر دی اپنی سوچ ہے۔ مینوں رہن دے ادب دے دائرے چ، میں تے سن نہ گال گلوچ ہے۔ مینوں رہن دے ادب دے دائرے چ، میں تے سن نہ گال گلوچ ہے۔ توں اپنا ڈھول علاج کرا۔ توں اپنا ڈھول علاج کرا، تیری عقل نوں آئی ہوئی موچ اے۔ ایڈا یار عائزہ تنگ نہ کر، کوئی ذہن دی تختی پوچ اے۔ واہ، واہ، واہ۔ دوستو، کہ بات ایویں نہیں ہویا۔ ہم بیٹھا گھر بس اچن چیتی کیتی حسنا ہتھوں پائی اے۔ ہم بیٹھا گھر بس اچن چیتی کیتی حسنا ہتھوں پائی اے۔ ہجر فراق نوں تنہائیاں ہک چنگی ڈانگ پھدائی اے۔ اور دکھ ماسی ویڑے رل مل کے انج توین اسرار دی لائی اے۔ بندے حالت ویکھ کے رو پمدے، میرے ڈھول دی اجے لڑائی اے۔ لڑائی رہنی ہے بھئی۔ نہیں، ہن کیا آہدے پین کہ ہم مقرر کرو۔ ہم بیٹھا گھر بس اچن چیتی کیتی حسنا ہتھوں پائی اے۔ او ہجر فراق نوں تنہائیاں ہک چنگی ڈانگ پھدائی اے۔ دکھ ماسی ویڑے رل مل کے انج توین اسرار دی لائی اے۔ بندے حالت ویکھ کے رو پمدے، میرے ڈھول دی اجاں لڑائی اے۔ نہیں، اے آہدے پین کہ ہم گھر بیٹھا، انج گل ہے۔ لیکن پچھلے دوہڑے نال گھر ویکھنا ہی کی جدوں میری ٹومباں وکیاں۔ گھر ویکھ کے مڑ کیہڑے گھر بیٹھے، چوکھے گھر ہن تہاڈے۔ ایہو اکو گھر بنایا ہے۔ گواڈیاں دے گھر بیٹھے ہیں۔ ہن گھروں چکے ہوئے آئیں جو گھر بنایا ہے۔ بندہ پھٹ کے کوئی نہیں مردا، بندے منہ دی گل کر لیندے۔ بندہ پھٹ کے کوئی نہیں مردا، او بندے منہ دی گل کر لیندن۔ متھے لگن عائزہ غرضاں توں ہنجواں دی چھل کر لیندن۔ متھے لگن عائزہ غرضاں توں ہنجواں دی چھل کر لیندن۔ تے فقط اپنی ذات دے مقصد لئی انج عارضی بھل کر لیندن۔ او 100 سال اچ نہیں لبھدے جیہڑے مقصد حل کر لیندن۔ بندے نکھڑ کے واقعی نہیں مردے، پر ذہن اداس تاں رہندے۔ اسرار وہانیاں وقتاں دے ہر روز قیاس تاں رہندے۔ پکی گل اے کوئی بھائی والاں دے دل اندر احساس تاں رہندے۔ بندے منہ دے واتر ونجائیندے نہیں، وچ وچ وشواس تاں رہندے۔ چلو، منہ دے وات نہیں ونجائیندے تے اساں ہی مڑ کوئی سچینے رسائی دے بارے چ۔ بس اتنا ہی ہوندا ہے نا۔ ہن رسن وی موت دسیندی اے، ہے پھٹن وی موت توں گھٹ نہیں۔ ہن رسن وی موت دسیندی اے، ہے پھٹن وی موت توں گھٹ نہیں۔ لجپال اے عاجزا سریاں دا، ساڈے پیار توں سگیا ہٹ نہیں۔ اگاں متھے تے ظلم دی نفرت دا، اساں گھتنا بالکل وٹ نہیں۔ او جیہڑے سجن دی جھنک انعام سمجھین، او سجن گھتیندے سٹ نہیں۔ واہ واہ۔ ہائے ہائے، فرق نہیں، بس دو ہے۔ دوبارہ، چلے، قاضی صاحب دے آکھنے دوبارہ اے پیا کہ دو لائن۔ ہن رسن وی موت دسیندی اے، ہے پھٹن وی موت توں گھٹ نہیں۔ ہن رسن وی موت دسیندی اے، ہے پھٹن وی موت توں گھٹ نہیں۔ لجپال اے عاجزا سریاں دا، ساڈے پیار توں سگیا ہٹ نہیں۔ اگاں متھے تے ظلم دی نفرت دا، اساں گھتنا بالکل وٹ نہیں۔ جیہڑے سجن دی جھنک انعام سمجھین، او سجن گھتیندے سٹ نہیں۔ بھائی رمضان، تہاڈے واسطے سپیشل دوہڑا ہے۔ تہاڈی ذات تے سانوں آ، تہاڈی سوچ توں ودھ کے مخلص ہاں، کدی سوچو ہا کلیاں بہہ کے۔ تہاڈی سوچ توں ودھ کے مخلص ہاں، کدی سوچو ہا کلیاں بہہ کے۔ تہاڈی جھنک دا ادب وی فرض ہو ویندا ہے، تہاڈے کول بہویندا چھائے کے۔ تہاڈی جھنک دا ادب وی فرض ہو ویندا ہے، تہاڈے کول بہویندا چھائے کے۔ او تہاں دی ٹیک تے ودا ساہ لینا، ایس ملک وسیب وچ رہ کے۔ تہاڈی عمر دے کان دعائیں منگنا، اسرار مسیت تے ڈھائے کے۔ چلو آخری گل اے مڑ، آخری دوہڑا کہ اے ناپو پینسل، نپو تاں سہی۔ اے نپ پینسل میری سزا چا لکھ۔ او میرے کوڑے ہون جے دعوے۔ اے نپ پینسل میری سزا چا لکھ، میرے کوڑے ہون جے دعوے۔ پانی خلق دا لا کے زندگی ساری، بوٹے سنگت دے رکھساں ساوے۔ واہ۔ پنجاں انگلی اچ عاجزا فرق ہوندا ہے، او بندہ کہیں نوں کی سمجھاوے۔ میرا قتل جناب تے معاف ہوسی، میری گل اچ فرق جے آوے۔